بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ للناس کافۃ بشیرا ونذیرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم آمنت بالله صدق الله العظيم جتنے پیغمبر خدا نے اپائے 1,00,000 جو آئے وکھو وکھ سب نو فضائل عطائے ود ود کے ایک دو جتوں رتبے پائے جتنے مراتب سن کل نبیاں اندر جتنے مراتب سن کل نبیاں اندر اے سارے ہی پائے نے مدنی پیغمبر جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہادی رتبہ طیف اندر پایا جویں بھائیاں یوسف نو وطنوں سے کڈیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑا تے دیدار موسیٰ نے پایا
پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ وانگ جس نو وچا ہاتھ لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دہائی سلیمان دی فوج جنہ دہائی محمد نو بھیجے فرشتے الہی سلیمان دی فوج جنہ دہائی محمد نو بھیجے فرشتے الہی روایت کریندہ ہے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنوں چودویں سیت کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدم دسے آیا محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وسلم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کارم در جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ در قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دینا معاف فرمائے قرآن مجید اندر اللہ نے اس بات دا ذکر فرمایا کہ جدو سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ دے گھر بیت اللہ نو تعمیر کیتا تے نالی دعا کی دی ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم اللہ سونیا اے تیرا گھر تے بن گیا ہے مکمل ہو گیا ہے اللہ ہن اینا دے وچوں تو امام بھی بنا اس گھر دا اینا دے وچوں ہی پیدا فرما جنہوں تو نبی بھی بنائے کتاب دانائی اور حکمت بھی عطا فرمائے حضرت ابراہیم علیہ السلام دی دعا وقت گزر دیاں پھر بیت اللہ دے اندر میرے مصطفیٰ تو پہلا او ویلا بھی آیا جنہوں دور جہلیت آکھیا جاندہ ہے کہ نبی پاک تو پہلا فتنہ عام سی فساد عام سی لڑائیاں جھگڑے عام سن
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو قبل قتل و غارت عام سی، شراب اور زنا عام سی۔ امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے مکی اندر مصطفیٰ دے آن تو قبل نکاح 4 طریقیاں دنال کیتا جاندہ۔ ایک طریقہ وہی سی جو سنت ابراہیمی ہے اور جو سنت محمد رسول اللہ ہے کہ ولی دی اجازت تو بغیر نکاح نہیں سی ہوندا۔ ولی اپنی مرضی دے نال جتھے چاہندا اپنی بیٹی دا نکاح کر دیندا، اور اسی طرح ہی رشتہ منگیا جاندا، پھر اسی طرح ہی حق مہر ادا کیتا جاندا، پھر اسی طرح ہی عورت نو اپنے گھر اندر عزت دے نال لے جایا جاندا۔ دوسرا طریقہ، اگر کسی عورت دا کسی مرد دے نال نکاح شادی ہو جاندی، شادی دے بعد نکاح دے اندر شرط منظور ہوندی اور لکھی ہوندی کہ مرد اپنی عورت نو اجازت دے سکتا ہے کسی بھی دوسرے مرد دے نال گناہ کرنے واسطے، کسی بھی تیسرے مرد دے نال گناہ کرنے واسطے۔ تیسری صورت نکاح دی ہے سی کہ 10 مرد ایک عورت دے نال برائی کر دے، پھر انتظار کر دے، جدو اس عورت دے وچوں بچہ پیدا ہوندا، جے اس بچہ دا صورت اور شکل جس مرد دے نال مل جاندی یا عورت کہہ دیندی کہ فلاں دا بیٹا ہے، پھر اس بندے نو اس عورت دے نال نکاح کرنا پیندا، انہوں اپنے گھر رکھنا پیندا۔ چوتھی صورت ایسی بیوہ عورتاں واسطے کہ جڑی عورتاں بیوہ ہو جاندیاں یا طلاق یافتہ ہو جاندیاں، ای اپنے دروازے دے سامنے شریع دے پتے، ساڈے ہاں تے ہن شریع دے پتے ادو ٹانگنیاں جدو منڈا ہوئے، اسی ٹانگنیاں جدو منڈا ہوئے۔ ای بیوہ عورتاں دی ایک نشانی سی، جس دروازے دے سامنے شریع دے پتے ہوندے نا، پتہ لگ جاندا اے طلاق یافتہ عورت ہے یا بیوہ عورت ہے، پھر جیدہ دل کردہ ادھر چلا جاندا برائی کرنے واسطے۔ پھر اس عورت دے وچ جو بچی یا بچہ پیدا ہوندا، پھر ایک بندہ بلایا جاندا جڑا نظر شناس ہوندا، جڑا اس بچے نو یا بچی نو ویکھدا کہ دی صورت فلاں قبیلے دے فلاں جوان نال مل دیئے، پھر اس جوان اس عورت دے نال نکاح کرنا پیندا۔ اے 4 صورتاں سن۔ پھر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے، پیغمبر نے بھی نکاح دا طریقہ وہی رکھیا جو طریقہ جناب ابراہیم علیہ السلام دا ہے۔ گلا کھچ رہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے ربنا وَبَعْثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ آواز کھولو، آواز کھولو۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو قبل مکہ مکرمہ دے اندر دور جہلیت والے کام کیتے جان دے۔ عورت دی اتنی سرداری ہوندی، اگر عورت چاندی 2 قبیلیاں دے درمیان اندر لڑائی کروا دیندی، اگر عورت چاندی
دو قبیلیاں دے درمیان اندر صلح کروا دیندی عورت دی منی جاندی اور عرب دے اندر بہت زیادہ فتنہ بڑے بڑے قتل ایک عورت دی وجہ تو ہو گئے بڑے بڑے قتل ایک عورت دے کہنتے ہو گئے توجہ کرنا غور کرنا اے دور جلیت دا وقت بیت اللہ دے اندر اللہ تعالیٰ دا کرنا انجویا مکہ مکرمہ دے اندر قبیلیاں دیاں سرداریاں بڑے بڑے قبیلیاں نے سرداریاں کی دیاں نے اس سارے قبیلیاں دا سردار قریش قبیلہ گئے قریش قبیلے دے اندر دو نوجوان نے ایک دا نام مطلب ہے ایک دا نام عمر ہے اے جڑا مطلب ہے اپنے قبیلے والے ہم دے فیصلے کر دے اپنے خاندان دے فیصلے نبیڑ دے اے جڑا عمر ہے اے دا کام ہے حاجیاں دی خدمت کرنا بیت اللہ دی صفائی کرنا بیت اللہ دی چابی دے کولے حاجیاں دی خدمت کریا کرنا حاجیاں دا خیال کریا کرنا وقت گزر دیاں انجو یا نا ایک وقت آیا بیت اللہ دے اندر کات سالیاں آ گئیاں مکہ مکرمہ دے اندر کات سالیاں آ گئیاں نے اناج ختم ہو گیا وے روٹیاں ختم ہو گئیاں نے اے جڑا عمر ہے اپنی سواری تے سوار ہویا چل دیاں شام دی سرزمین دے پہنچے آوے شام دے اندر روٹیاں بنوا کے لے آیا روٹیاں پکا کے لے آیا جدو بیت اللہ دے اندر آیا مکہ مکرمہ دے اندر اتنے کے جانور ذبح کیتا ایدہ گوشت بنایا تے گوشت دا سالن بنایا سالن شوربے والا بنایا ایدے اندر روٹیاں نو جناب توڑ کے سڑ دیتا روٹیاں دے ٹکڑے کر کے سڑ دیتے نے جدو اے روٹیاں دے ٹکڑے نرم ہو گئے او دو حاجیاں دے سامنے ایک کھانا پیش کر دیتا پھر حاجی جدو بھی ویکھیا کر دے سن کوئی پوچھیا کردا ہے کون ہے دسیا جاندا ہاشم ہے تیری روٹیاں دے ٹکڑے کرنے والا سانو کھانا کھلان والا ساڈا خیال کرنے والا اصل نام تے عمر سی لیکن روٹیاں دے ٹکڑے کر کے حاجیاں دی خدمت کرن دی وجہ تو انہاں نے نام رکھ دیتا ہاشم ہاشم کے آوے شام اندر تجارت دی غرض دے نال چل دیاں جدو پہنچے آوے مدینہ منورہ دے اندر مدینہ منورہ دے اندر پہنچے آوے انہوں یسرب دی سرزمین آکھیا جاندہ ہے جدو مدینے پہنچے آ بنو جنابنا بنو امیہ دے قبیلے دے اندر توجہ کرنا غور کرنا اے جڑا ہاشم ہے جدو مدینہ منورہ دے اندر پہنچے آوے سلمہ نامی عورت دینا نکاح ہوئے سلمہ نامی عورت دینا ہاشم دا نکاح ہو گیا وقت گزر دیاں جدو اس عورت نے ہاں اللہ تعالیٰ نے فضل فرمایا وے ہاشم نے آکھے انی میری بیوی میں شام جا رہا ہوں اگر تے میں واپس آ گیا پھر تینوں لے کے واپس مکہ مکرمہ دے اندر چلا جاواں گا ہاشم چل دیاں جدو فلسطین دی سرزمین تے پہنچے آوے غزہ شہر دے اندر ہاشم دی موت ہو گئی اسے سرزمین تے دفن کر دیتا گیا مرم تو پہلا اپنے قبیلے والیاں آکھیا اے میرے قبیلے والیو جدو واپس جاؤ نا مکہ مکرمہ دے اندر میرے بھائی مطلب نو دسنا میں مدینے دے اندر یعنی یسرب دے اندر نکاح کیتا سلمہ دیاں بیٹی ہوئے یا بیٹا ہوئے او ساڈا خاندان ہے او ساڈا قبیلہ وے او ساڈا حسب دے نسب ہے اس بچے نو مکے لے آئے اس بچے نو مکہ مکرمہ دے اندر لے آئے جدو ہاشم فوت ہو گیا ایک قافلے والے واپس آئے چل دیاں یسرب دی سرزمین تے پہنچے نے پتہ کیتا وے ایتھے بچہ پیدا ہویا ہے اے چل دیاں مکہ مکرمہ دے اندر پہنچے نے انہاں عبداللہ مطلب نو پیغام دیتا آکھیا اے مطلب تیرے بھائی ہاشم نے یسرب دے اندر شادی کی تھی اوتھے بیٹا پیدا ہویا وے اے ہاشم تے غزہ دے اندر ہی فوت ہو گیا ہے پیو دا پیغام ہے وے اس بچے نو واپس مکہ مکرمہ دے اندر لے آئے توجہ کرنا غور کرنا اگر بندہ فوت ہو جائے ایدی اولاد ہوئے بیٹی ہوئے یا بیٹا ہوئے اے بھائیاں نو بڑا پیارا ہوندا وے بھائیوں دے نال بڑی محبت کر دینے بھائیوں دا بڑا خیال کر دینے ساڈا بھتیجا ہے مرن والے بھائی دی نشانی ہے مرن والے بھائی دی اولاد ہے کیونکہ دنیا دا نظام ہے وے ایتھے جڑا بھی آیا ہے انہیں صدا نہیں رہنا سچ فرمایا مالک کائنات نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ
پتا چلیا کہ میرے بھائی دا بیٹا یسرب اندر ہے، اپنی سواری تے سوار ہو یسرب پہنچے۔ یہ جدو بچہ پیدا ہویا ہے دا نام مان رکھے ہے شیبہ، سر دے بال سفید سن تے شیبہ نام رکھ دیتا سفید بالا والا۔ ماں نے نام رکھے ہے تے مطلب نے اپنی سواری تے بٹھایا۔ ماں کو اجازت چاہی کہ میں اپنا بھتیجا واپس لے جانا چاہنا اپنے علاقے اندر، اپنے گھر اندر، اسی رئیس لوگ ہاں، امیر لوگ ہاں، خاندانی لوگ ہاں، یہ دے حصے وچ بڑی زمین جائیداد کاروبار بہت کچھ ہے، یہ میرے بھائی دی نشانی ہے، میں نو لے کے جانا ہے۔ ماں نے اجازت دیتی، شیبہ نو محبت کیتی، پیار کیتا تے دوریا۔ جدو مکہ مکرمہ وچ پہنچے نا تے مکے وچ کسی نے پوچھیا کون ہے؟ دوجے نے آکھیا عبد المطلب ہے، یعنی مطلب دا بندہ، او دا غلام، او دا نوکر یا او دے نال آن والا مہمان۔ فرمایا نہیں، میرا غلام نوکر مہمان نہیں ہے، یہ تے میرا بھتیجا ہے، یہ تے میرا بھتیجا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اندر اعلان فرمایا، مالک کائنات فرماتے ہیں ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم۔ اللہ رب العالمین اعلان فرما دینے حضرت ابراہیم علیہ السلام دی دعا، خلیل اللہ دی دعا کیویں پوری ہون لگی ہے۔ عبد المطلب جدو مدینہ مکہ مکرمہ دے اندر وقت گزردیاں مطلب تے موت آ گئی۔ جدو مطلب بھی فوت ہو گیا، باپ پہلے ہی فوت ہو چکے آوے، عبد المطلب دے ہاتھ دے اندر بیت اللہ دی ساری حکومت آ گئی ہے، بیت اللہ دیاں سرداریاں آ گئیاں، بیت اللہ دا سارا جناب نا قبیلہ عبد المطلب دے کول آ گیا۔ اے خاندان والے، قبیلے والے، اے ساریاں سرداریاں عبد المطلب دے کول آ گئیاں نے۔ تے عبد المطلب دا متریا ایک چچا ہے، اے دا نام نوفل، اے جڑا نوفل ہے انہیں آ کے بیت اللہ تے آ کے قبضہ کر لیا۔ عبد المطلب نو سیٹ تے کر دیتا، اے دی زمین تے بھی قبضہ کر لیا، اے دے گھر تے بھی قبضہ کر لیا، اے دے مال تے جائیداد تے بھی قبضہ کر لیا وے۔ تے عبد المطلب نے آکھیا چچا نوفل، اے جڑی میری زمین تے میری جائیداد ہے، اے دے تے تیرا قبضہ کرنا نہیں بندا، اے دے تے تیریاں سرداریاں کرنیاں نہیں بندیاں۔ مگر نوفل نے ماریا، سختیاں کیتیاں، اور عبد المطلب نے کی کیتا؟ اپنے دادکیاں نو بلایا، اپنے قبیلے والیاں نو آکھیا میری مدد کرو نا، چونکہ اے زمین میری ہے، اے گھر میرا تے سرداریاں میریاں، بیت اللہ دے خیال دی ذمہ داری میری ہے، حاجیاں دی خدمت دی ذمہ داری میری ہے۔ تے قبیلے والیاں نے کسی نے بھی مدد نہ کی تھی، کسی نے بھی ہیلپ نہ کی تھی۔ آخر عبد المطلب نے لیٹر لکھیا، مدینہ منورہ با لیٹر بھیجیا، اپنے نانکیاں نو پیغام دیتا، اپنے ماموآں نو پیغام دیتا، اے میرے نانکیو، میرے کلو نوفل نے ساریاں سرداریاں بھی کھولیاں نے، ساریاں زمیناں بھی کھولیاں نے، ساریاں جائیداداں بھی کھولیاں نے۔ یہ لیٹر پہنچے آوے عبد المطلب دے مامو، عبد المطلب دے مامو ابو سعد دے کول پہنچے آو، انہیں 70 بندیاں دا دستہ نہ لیا، 70 فوجی سپاہی نہ لے لے، اے جنگ کرنواتے چلے آو۔ چلدے ہیں بیت اللہ دے قریب آئے، تے عبد المطلب نو پتا چلے آ میرا مامو آئے۔ عبد المطلب اپنے مامو دے کول آیا، آکھیا مامو جی آؤ نا میرے گھر دے اندر۔ تے مامو نے آکھیا میرے پانجے، مینوں اللہ دی قسم ہے میں اونی دیر تیرے گھر نہیں جاواں گا جنی دیر تک تیرا مسئلہ حل نہیں کر لیندا۔ پتہ ہے نا دادکے بھی بڑا پیار کر دینے، پر نانکے بھی اپنے دوتریاں نال بڑیاں محبتاں کر دینے۔ نانکیاں دا بڑا پیار ہویا کر داوے، نانکیاں دیاں بڑیاں محبتاں ہویا کر دیاں نے۔ اوکھے ویلے نانکے کانڈتے کھڑے ہوندے نے، ایویں نانکیاں نال متھا نہ وٹایا کر، ایویں نانکیاں نال غصہ نہ کریا کر، ایویں مامو جی نال ناراض نہ ہویا کر۔ جدو مکے والیاں نے ہیلپ کرنا چھڑ دیتی، ادو اپنے نانکیاں نو آواز ماری تے آ گیا ابو سعد، آکھیا اے میرے پانجے اونی دیر میں تیرے گھروں پانی
نہیں پیواں گا جنی دیر تک میں نوفل دے کولو تیرا حق لے کے تینوں نہیں دے دیندا آئے بیت اللہ دے اندر نوفل بھی بیت اللہ دے اندر بیٹھا تے عبد المطلب دا مذاق پہ اٹھاندا ہے ابو سعد آئے نے آکھیا اے نوفل اج گردن تے تلوار رکھ دیتی آکھیا اج دو گلاں وچ ایک گل ہوئے گی یا تینوں قتل ہونا پے گا یا میرے پانجے دی زمین واپس کرنا پے گی میرے پانجے دیاں سرداریاں واپس کرنیاں پین گیاں اے بیت اللہ دیاں چھابیاں واپس کرنیاں پین گیاں جدو اتنی گل سنیے آکھیا میں زمین بھی واپس دینا وا میں چھابیاں بھی واپس دینا وا میں گھر بھی واپس دینا وا پر میری گردن تے تلوار نہ چلائی جائے میری گردن تے تلوار نہ چلائی جاوے ادو ابو سعد نے آکھیا اینج نہیں مکے دے سرداراں نو بلایا اوتھے تحریر لکھوا لئی اے بیت اللہ دیاں سرداریاں بھی عبد المطلب دے کول ہون گیاں اے زمین تے جائیداد بھی عبد المطلب دی ہوئے گی اے تے کسی اور دا حق نہیں ہوئے گا توجہ کرنا غور کرنا جدو اتنی بات ہو گئی ہے اور عبد المطلب کو ساریاں سرداریاں آ گئی ماموں واپس جا رہے نے اپنے ماموں جان دے ہاتھ جمعے نہ جدو نانکے واپس چلے گئے ادو مکے والیاں نو پتا چلے اے تے چنگے نانکیاں دا دوترا ہے اے تے ترکڑے خاندان دا دوترا ہے اے تے چنگے خاندان دا دوترا وے جڑے نہیں بھی نال ملنا چاہتے سن وہ بھی آ کے مل گئے اور نہ بھی عبد المطلب دی عزت کرنا شروع کر دیتی عبد المطلب دے احترام کرنا شروع کر دیتا وے ایک رات عبد المطلب سوتے نے خواب دے اندر ویکھیا آواز آئی اے عبد المطلب اٹھ کھڑا ہو جاؤ اے زمزم دا کنواں نکال عبد المطلب صبح جاگے نا ایک جگہ تے کھدائی دوسری جگہ تے کھدائی شام تک جگہ جگہ تے کھدائی کر دے رہے مگر زمزم دا کنواں نہ ملیا پھر رات نو آ کے سو گئے پھر خواب آئی اے عبد المطلب اٹھ کھڑا ہو جاؤ اے زمزم دا کنواں اے تو جناب نکال لاؤ حاجیاں دی خدمت کر زمزم دا کنواں نکال بڑا قیمتی پانی بڑا اعلیٰ پانی ہے صبح پھر اٹھے نے پھر تلاش شروع کر دی تھی مگر زمزم دا کنواں نہ ملے پھر رات نو آ کے سوتے پھر خواب آئی زمزم پھر خواب آئی عبد المطلب اٹھ کھڑا ہو جاؤ اے زمزم دا کنواں نکال جدو صبح پھر خدائی کی تھی کچھ نہ ملے لوگ مذاق اڑا رہے نے اے بابا کس لئے کتے خدائی کر دے اس لئے کتے خدائی کر داوے مگر زمزم دا کنواں نہیں ملے سانوں ہی پتا کوئی نہیں او دی نشانی کیا گئے ادھی رات دا ویلا وے عبد المطلب اپنے رب نال گلا کرن لگ گیا اپنی اللہ نال گلا پیا کر داوے آمدہ کہنا آپ دیا مالکا میں کلا سا اسے وجہ تو نوفل نے حملہ کیتا میں کلا سا اسے وجہ تو میری زمین تے قبضہ کیتا گیا میں کلا سا اس لیے میری سرداریاں کھویاں گئیاں اللہ سونیا میں نو 10 پتر عطا کر دے اللہ 10 بیٹے عطا کر دے یا اللہ 10 پتر بھی دے دے زمزم دا کنواں میں مل جاوے اللہ سونیا دو کم تو کر دے میرا تیرا وعدہ رہا جدو 10 دے 10 پتر جوان ہو جان گے میں منت مننا ماں اللہ ایک پتر تیرے نام تے سیبا کر دیاں گا اے بڑی وڈی منت ہے اسی تے جانور کسے مسجد نو جانور دا عد دے کے نہیں دیندے اسی تے منت مان لئی اللہ چنگی نوکری مل جائے میں طالب علماں نو کھانا کھلاواں گا اللہ فلاں مصیبت میرے تو ٹل جائے میں اینے نفل پڑھاں گا اللہ فلاں میرا کام ہو جائے میں فلاں چیز تیرے راستے جو خرچ کراں گا تے جدو کام ہو جاندہ ہے نفل بھی بھول جاندہ ہے خرچ کرنا بھی بھول جاندہ ہے دور جہلیت وچ منت کڈی وڈی مان رہا ہے عبد المطلب اللہ 10 پتر دے تے زمزم دا کنواں مل جائے میں ایک پتر ہی تیرے راستے وچ قربان کر دیاں گا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا رات نو عبد المطلب ستا بے خواب اندر آواز آئی اے عبد المطلب اٹھنا زمزم دا کنواں تلاش کر اللہ سونیا ایویں کیویں تلاش کرا میں تے بڑی بڑی جگہ تے خدائی کی دیئے یا اللہ میں نو پتہ نہیں چل رہے آوے آواز آئیے اے عبد المطلب اے جری سما پہاڑیے اے دے ذرا قریب بیت اللہ دی طرف آنا اے تھی زمزم دا کنواں وے عبد
عبد المطلب صبح اٹھے نے جس جگہ تے نشاندہی ہوئی ہے اسی جگہ تے زمزم دے کنویں واسطے کھدائی کرنا شروع کر دی تھی جدو کھدائی کرنا شروع کر دی تھی پھر اے دے اندروں نشانیاں ظاہر ہوئیاں جنہ لوکاں نے زمزم دا کنواں بند کیتا اے دے اندر انہاں نے سونا سٹیا اے دے اندر چاندی دیاں تلواراں سٹیاں اے دے اندر 2 سونے دے ہرن سٹے سن اے نشانیاں ظاہر ہون لگ گئیاں پھر مکے والے آ گئے آکھیا اے عبد المطلب ایک اللہ زمزم دا کنواں نہیں نکالے گا اسی بھی تیرے نال مل کے نکالاں گے آکھیا نہیں اللہ نے میں کلے دی ڈیوٹی لگائی ہے لہذا میں کلے یہ کنواں نکالاں گا مکے اندر رولا پہ گیا باقی لوگ آکھدے نے اساں وی نیکی لینی ہے عبد المطلب آکھدا نہیں آخر فیصلہ کیتا گیا فلاں علاقے دے اندر جڑی کاہنہ عورت رہندی ہے او دے کولوں جا کے فیصلہ کرایا جائے ساڈا بھی حق ہے کہ کوئی نہ اے سارے قبیلیاں دا ایک سردار اے جمع ہو گئے نے اس عورت دی طرف جا رہے نے راستے دے اندر اللہ نے ایسیاں نشانیاں ظاہر کر دیتیاں اے لوگ جان گئے نے سانو اللہ نے اجازت نہیں دینی سانو اللہ نے اجازت نہیں دینی اے قبیلے والے واپس آ گئے اور عبد المطلب نے زمزم دا کنواں نکالے آوے اے دے اندروں سونا بھی نکلے آ اے دے اندروں چاندی بھی نکلی ہے اے سونے دے نال بیت اللہ دے دروازے نو مسین کر دیتا جڑی چاندی نکلی ہے اس چاندی دے نال بیت اللہ دیاں سیڈاں تے انج کر کے خوبصورتی بنا دیتی ایک رتی بھی سونا یا چاندی عبد المطلب اپنے گھر اندر لے کے نہیں گیا وقت گزردیاں پھر وہ بیلا بھی آیا اللہ نے یکے بعد دیگر 10 بیٹے عطا فرمائے نے 10 پتر عطا فرمائے نے اوے بزرگوں نوجوانوں ارد گرد آنے والیوں معزز مہمانوں پتر تے ایک ہوئے اشیانے ایک بھی کافی ہے جیدے کل 2-4 پتر ہوئے وہ تے بڑے نصیبہ والا جیدے گھر اندر 10 پتر نے وہ دی قسمت دیکھے آکھینے وہ دے مقدر دیکھے آکھینے مگر کئی نصیبہ مارے ایسے بھی نہیں 15 سال گزر گئے شادی ہوئی نو 30 سال گزر گئے شادی ہوئی نو اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا اللہ نے تی بھی کوئی نہیں دیتی پھر بڑیاں گلاں سننیاں پیندیاں نے کتے بیبیاں گلاں کردیاں نے کتے قبیلے دے بزرگ گلاں کردے نے انہاں نے تے اوتری جانے انہاں دے گھر تے اولاد ہونی کوئی نہیں اے خامد نو مسئلہ وے اے عورت نو مسئلہ وے غلط گلاں کرن گے ایک پہلے بندہ دکھی ہوندا ہے جدے کول اولاد کوئی نہیں او دے اندر وڑ کے کوئی نہیں ویکھدا جدے کول اولاد کوئی نہیں او دے دکھ نو کوئی نہیں جاندا ویلے جڑا پہلے دکھی ہوئے انہوں لوگ اور ستانا شروع کر دیندے نے اور دکھی کرنا شروع کر دیندے نے حالانکہ مالک کائنات فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما اولاد دینا کی دے اختیار اندر ہے تھیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھتا ہنجوان دے پامیں لکھاں موتی رول نے وہ سارے اختیار میرے ربا بے اولادانو نیک اولادتا دے تو نیک اولادتا دے تو کر کے اپنیاں رحمتا بوٹا کرم ڈالا دے تو نیک اولادتا دے تو جنہ دین بال نے پامی مال نے جنہ دین بال نے
پاویں مالو مال نے اولاد بنا برباد نے خیر جھولی وچ پا دے تو ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو کر کے اپنی رحمتا بوٹا کرم ڈالا دے تو نیک اولاد عطا دے تو گھر تیرے وچ چھوڑنا خالی در تو موڑنا گھر تیرے وچ چھوڑنا خالی در تو موڑنا در تے آئے سوالیاں نو خالی نہ پرتا دے تو ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو کر کے اپنی رحمتا بوٹا کرم ڈالا دے تو نیک اولاد عطا دے تو یا اللہ تیرے کول کوئی مشکل نہیں اللہ تیرے خزانے پرے نے اللہ جو بہنا اولاد نو ترس رہی نے اللہ انہاں میریاں بہنا دے گھرانو آباد فرما دے اللہ جو پائی اولاد نو ترس رہے نے اللہ انہاں دے کرام در نے کرسالے پتر دے دے اللہ جنہ دے کرامی جتیاں دتیاں نہیں مالکہ سر کجن نو پتر بھی دے دے اللہ سر کجن نو پتر بھی دے دے بہنا پاویں وڈیاں ہون بھائی دیر نال بھی پیدا ہوئے نا تے بہنا دا مان ود جاندا ہے اللہ اس درد نو بے اولاد دے علاوہ کوئی نہیں جاندا تو ہی جاننا ہے مالکا یہ تو حضرت زکریہ نو دے سکنا ہے حضرت ابراہیم نو عطا کر سکنا ہے یا اللہ سوی تیرے پیغمبر محمد رسول اللہ دی امت ہاں اللہ اس مجمع اندر جتنے میرے بھائی بے اولاد نے اللہ میریاں بہناں جتنی آئیاں نے بے اولاد نے اللہ سب دے کرانو آباد فرما دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام دی دعا سیدنا خلیل فرما دینے ربنا وبعث فیہم رسولا حضرت ابراہیم علیہ السلام دی دعا پوری ہون لگی ہے توجہ کرنا غور کرنا وقت گزر دیاں عبد المطلب دے گھر اندر اللہ نے 10 بیٹے عطا فرمائے 10 دے 10 جوان ہو گئے انہاں 10 بیٹیاں نو جمع کر لیا آکھیا میرے او پترو میں اپنے رب نال وعدہ کیتا سی اللہ مینوں 10 بیٹے دے دے 10 دے 10 جوان ہو جاوے میں ایک بیٹا بیت اللہ اندر لے آ کے اللہ دے نام دے ذبح کر دیاں گا اے میرے پترو دسو نا تواڈے وچوں کیڑا بیٹا تیار ہے اپنی گردن کٹان واسطے سارے نے آکھیا بابا انج کرو نا اے ابا جی انج کرو نا اسی تواڈے نال چلنے ہاں بیت اللہ دے اندر اسی 10 دے 10 حاضر ہاں بیت اللہ دے اندر تسی کونا سٹیا جے قرآن اندازی ہو جائے گی جدے نام دا کونا نکلے گا او تیار ہو جائے گا انکار نہیں کر سکے گا جدو سارے بیت اللہ دے اندر آ گئے نے پھر کونا سٹیا گیا فعال نکالیا گیا تے کونا نکلیا وے عبداللہ دے نام جدو عبداللہ دے نام کونا نکلیا وے آکھیا دوبارہ کونا سٹیا جائے جدو دوسری مرتبہ کونا سٹیا گیا کونا پھر بھی عبداللہ دے نام نکلیا آکھیا تیسری مرتبہ کونا سٹیا جائے جدو تیسری مرتبہ کونا سٹیا گیا کونا پھر بھی عبداللہ دے نام نکلیا آکھیا بیٹا عبداللہ دسنا تیرا کی جواب آکھیا ابا جی
میں حاضر ہوں، ابا جی میں حاضر ہوں، میری گردن حاضر ہے، میرا وجود حاضر ہے، بابا مینوں لٹا کے ذبح کر دے ہو، میں انکار نہیں کراں گا۔ ادھر عبداللہ نو لٹان لگے نے، عبداللہ نو ذبح کرن لگے نے، عبداللہ دے نان کے بھی آ گئے، عبداللہ دے داد کے بھی آ گئے، آکھیا اے عبدالمطلب اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا، اسی اپنے جوان نو ذبح نہیں ہون دینا، کوئی اور راستہ نکالے آ جائے۔ کیڑا راستہ نکالے آ جائے؟ آکھے فلان جگہ تے ایک کاہینہ عورت رہندی ہے، جادوگر عورت رہندی ہے، مگر بڑی سیانی تے دنا عورت ہے، اس عورت دے کولوں پوچھیا جائے کوئی اور راستہ۔ جدو اس عورت دے کول پہنچے نے، انہیں آکھیا انج کرو نا، ایک شہر تے عبداللہ کھڑا کیتا جائے، ایک شہر تے 10 اٹھ کھڑے کیتے جاویں، اگر کون عبداللہ دے نامے نکلے پھر دوسری شہر تے بھی اٹھ کھڑے کر دیتے جاویں، پھر بھی کون عبداللہ دے نامے نکلے پھر دوسری شہر تے 30 اٹھ کھڑے کر دیتے جاویں، اٹھ بڑھان دے جایا جے، کونے سٹ دے جایا جے، جدو کونا اٹھا دے نامے نکلے نا، او دو عبداللہ دی جان بچ جائے گی، اے جانور ذبح ہو جان گے۔ عبدالمطلب نے ایویں کیتا، ادھر اٹھ کھڑے کر دیتے نے، 50 اٹھ کھڑے کر دیتے، ادھر عبداللہ نو کھڑا کیتا، اے جو گناہ سٹیا گیا، گناہ عبداللہ دے نامے نکلیا، ادھر 80 اٹھ کھڑا کر دیتا، گناہ سٹیا گیا، گناہ عبداللہ دے نامے نکلیا، ادھر 90 اٹھ کھڑا کر دیتا، گناہ سٹیا گیا، گناہ عبداللہ دے نامے نکلیا، ادھر 100 اٹھ کھڑا کر دیتا گیا، گناہ سٹیا، گناہ پھر جناب نہ اٹھا دے نامے نکلیا، جدو اٹھا دے نامے گناہ نکلے آوے، عبدالمطلب نے 100 اٹھ اپنے پتر دے بدلے اندر قربان کر دیتے۔ 100 اٹھ کتنی قیمت ہوئے آج دے دور اندر، ادو بھی اٹھ بڑے قیمتی سن، عرب دے اٹھ تے ایک نہیں 10 20 30 نہیں 100 اٹھ ذبح کیتا ہے، 3 کروڑ دے لگ بھگ قیمت بن دی ہے۔ پر اسی آنے ساری جائیداد بھی چلی جائے تے کوئی روڑا نہیں، بس پتر بچ جائے۔ بس انہوں نے پوچھو جنہ دے پتر کتے بے گناہ جیل اندر نے، قید نے، کتے بے گناہ انہوں تے 302 پہ گی، کوئی اور مسئلہ بن گیا تو انہوں دی یہی کوشش ہوتی ہے پتر سزائے موت تو بچ جائے، پاویں ساری جائیداد ہی چلی جائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا، جدو عبداللہ دے بدلے اندر 100 اٹھ قربان کر دیتے گئے نے، اور عبداللہ دا بڑا نام نکلے آؤ، جتھے بھی جانا لوگاں نے پہچان لینا، اے او عبداللہ وے جدی جان دے بدلے اندر اے دے باپ نے 100 اٹھی قربان کر دیتا وے، 100 اٹھی اللہ دے راستے اندر ذبح کر دیتا وے۔ وقت گزر دیاں بڑے بڑے رشتے آئے، عبداللہ واسطے بڑے بڑے رشتے آئے، الغرض ایک وقت وہ بھی آیا، عبدالمطلب چل دیاں وہب دے گھر اندر پہنچے آوے، عبدالمطلب دا دوست ہے وہب، اے دے گھر دے اندر پہنچے نالے قبیلہ قریش قبیلے دا نوجوان ہے، اے دے گھر دے اندر پہنچے نے، عبدالمطلب کھانا کھان واسطے بیٹھے نے، آئیے وہب دی بیٹی آئی، ایج کر کے کھانا سامنے رکھے آؤ، نظرہ چھپائیاں واپس چلی گئی ہے، آکھیا اے وہب اے بیٹی کی دیئے، آکھیا میری بیٹی ہے، آکھیا اے دا نام کیے، تے جواب ملیا اے دا نام آمینہ ہے، آمینہ بنت وہب، آکھیا اے عبدالمطلب آمینہ دا رشتہ میں اپنے عبداللہ واسطے مگنا وا، کیونکہ جویں میرا عبداللہ خیرتاں والا ایویں آمینہ بھی خیرتاں والی، جویں میرا عبداللہ شرما والا ایویں آمینہ بھی شرما والی، جویں میرا عبداللہ حیا والا ایویں آمینہ بھی حیا والی، جویں میرا عبداللہ اچھے خاندان والا ایویں آمینہ بھی اچھے خاندان والی، جویں میرا عبداللہ اچھے حسب دے نسب والا ایویں آمینہ بھی اچھے حسب دے نسب والی، میں آمینہ دا رشتہ عبداللہ واسطے منگنا وا۔ وہب نے آکھیا اے عبدالمطلب اسی تے خوش نصیباں اس پتر وہب تے رشتہ پیا منگنا وے جدے بدلے اندر 100 اٹھ قربان کیتے سن۔ اوہ او تیرا پتر ہی بڑا قیمتی ہے، اور جدے بدلے چس تو 100 اٹھا نو کوئی قیمت ہی نہیں جانی،
تے 100 اٹھی لڑا دیتے ذبح کر دیتے ایک پتر دی جان بچان دی خاطر تے تیرا پتر ہے بھی چنگا چنگے اخلاق کردار والا ہے تے آکھیا جی اے رشتہ سانو قبول ہے عبد المطلب نے اپنے بیٹے دی جان بچان واری 100 پیتے سن ایویں جدو عبداللہ دی شادی کیتی ہے نا تے شادی دے موقع تے بھی بہت زیادہ اٹھ ذبح کیتے سن ڈبل خوشی سی ایک خوشی پتر دی جان بچان دی تے دوجی خوشی اپنے بیٹے دی شادی دے موقع دی اوے اللہ تانوں بھی بیت اللہ دی دھرتی تے لے جائے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے اگ پڑک دیئے وچ سینے اساں جانا مکے مدینے اگ پڑک دیئے وچ سینے اساں جانا مکے مدینے کیڑے قسمت والے او جینے جنہ ڈیرے اوتھے لائے کیڑے قسمت والے او جینے جنہ ڈیرے اوتھے لائے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا جتھے جمعہ کملی والا او شہر کیڑا سونا ہے جس شہر اندر پیدائش مصطفیٰ ہوئی ہے اللہ سارے نو مکے لے جائے اللہ سارے نو مدینے لے جائے مالکہ جنہ آمین آکھی انہوں چھتی لے جا اللہ سونے ایسے ساری لے جا تے جنہ کنجوسہ نے آمین نہیں آکھی اللہ انہوں بھی لے جا یا اللہ انہوں بھی چھتی لے جا اوتھے جا کے کہنا سی کچھی آمین کہیں دیس تو بھی چھتی آ جاندے ہیں اللہ سارے نو مکے مدینے لے جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا عبداللہ دی شادی ہو گئی شادی ہون دے بعد چند مہینیاں دے بعد عبد المطلب نے اپنے بیٹے عبداللہ نو بلایا آکھیا اے میرے پیارے بیٹے عبداللہ ہن تیری شادی ہو گئی ہے اپنے گھر والا ہو گیا میں بیٹا انج کرنا اے کچھ سامان تجارت لے لا اے سامان تجارت جا کے شام اندر فروخت کر دے تاکہ تیرا تجربہ بھی ہو جاوے تیروں منافع بھی مل جاوے تجارت کرن دا بال بھی آ جائے اے میرے پیارے بیٹے جدو شام دے اندروں منافع لے کے واپس آنا چل دیاں یسرب اندر پہنچو یسرب دے اندروں کھجوراں لے کے واپس آ جانا عبداللہ نے تیاریاں کر لیاں نے ادھر قافلے والے بھی تیار ہو گئے نے عبداللہ قافلے والیاں دے نال چل پیا چل دیاں جدو شام دے اندر پہنچے نے راستے دے اندر بارش آ گئی توجہ کرنا غور کرنا کچھ مال گلہ ہو گیا جدو شام اندر پہنچے نا عبداللہ نے اپنا مال گلہ علیحدہ کر لیا خوشک علیحدہ کر لیا اگے چل کے مصطفیٰ نے بھی انج کیتا سی عبداللہ نے بھی انج کیتا خوشک مال دا اور ریٹے گلے مال دا اور ریٹے عبداللہ دا مال بہت زیادہ منافع نال فروخت ہویا جدو قافلہ واپس چلے آوے چل دیاں یسرب دے مقام تے پہنچے نے عبداللہ نے آکھیا قافلے والے ہو ذرا ٹھہر جاؤ نا اسی یسرب دے اندروں کھجوراں لواں گے یسرب دیاں کھجوراں بڑیاں آلہ نے یسرب دیاں کھجوراں بڑیاں مٹھیاں کوالٹی والیاں نے اے بیت اللہ دے اندر لے کے جاواں گے بیت اللہ دے اندر فروخت کر دیاں گے ساڈے جان دا بھی فائدہ ہو جائے گا ساڈے واپس آن دا بھی فائدہ ہو جائے گا
جدو یسرب دے مقام تے پہنچے نا عبداللہ بیمار ہو گئے ادھر عبداللہ بیمار ہوئے نے ادھر سیدہ آمینہ نے بی بی آمینہ نو خبر ہو گئی ہے اللہ تعالیٰ نے میرے ہاں فضل فرما دیتا وے اللہ تعالیٰ نے میرے ہاں کرم فرما دیتا وے سیدہ آمینہ بڑیاں راضی نے بی بی آمینہ بڑیاں خوش نے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو اردا گردوں آنے والے ہو معزز مہمانو عورت نو اللہ فضل کرے ایدہ دل ہندا وے سب تو پہلا میں اپنے خامد نو مبارک دیواں اپنے خامد نو دساں گی میرا خامد کنا راضی ہوئے گا میرا خامد کنا خوش ہوئے گا بی بی آمینہ انتظار پیاں کر دیاں نے اج عبداللہ آئے گا میں عبداللہ نو مبارکہ دیاں گی اے عبداللہ مبارک ہوئے اللہ نے تینوں باپ بنا دیتا وے اللہ نے ساڑھے گھر اندر فضل فرما دیتا وے عبداللہ کڈا راضی ہوئے گا عبداللہ کڈا خوش ہوئے گا ادھر سیدہ آمینہ انتظار پیاں کر دیاں نے ادھر عبداللہ بیمار ہو گئے بیماری بڑھ دیاں عبداللہ دنیا تو رخصت ہو گئے یسرب دے اندر ہی وفات پا گئے عبداللہ نو یسرب دے اندر ہی دفن کر دیتا گیا قافلے والے نے سواری نال لئیے اج چل دیاں جدو بیت اللہ دے قریب پہنچے نے نا ایک آواز دین والے نے آواز ماریے آکھیا مکے والے ہو او جڑا قافلہ شام گیا سی او جڑا تجارت والا قافلہ شام گیا سی ان قریب مکہ مکرمہ دے اندر داخل ہونے والا وے اور مکے دے تاجران دے گھر والے بڑے راضی نے کسی تاجر دا پائی باہر آیا کسی تاجر دا بیٹا باہر آیا کسی تاجر دا چچا باہر آیا کسی تاجر دے گھر والے باہر آئے نے سیدہ آمینہ نو خبر ہو گئی ہے میرے عبداللہ دا قافلہ واپس آ رہے آوے میرا عبداللہ بھی واپس آ رہا ہوئے گا بی بی آمینہ بڑیاں خوش نے سیدہ آمینہ بڑیاں راضی نے اج تیار ہو کے جا رہیاں نے چل دیاں جس مقام تے قافلے والے آندے نے سیدہ آمینہ اسے مقام تے کھڑیاں ہو گئیاں اج قافلہ قریب آیا وے کتے سجے نظرہ مار دیاں نے کتے کھبے نظرہ مار دیاں نے میرا عبداللہ کی تھے وے میرا عبداللہ کی تھے وے جدو قافلہ قریب آیا سارے قافلے اندر نظر ماریے اس قافلے اندر سارے آ گئے نے مگر عبداللہ واپس نہیں آیا سارے واپس آ گئے نے مگر عبداللہ نظر نہیں آندا اس دکھ دا انہوں بتاوے جس عورت دے اللہ فضل فرمائے بچی بچہ ہونے والا ہووے اپنے خامد نو کال کرے بیرون ملک اندر میرے سردار سعودیہ تو واپس آ جاؤ دبئی تو واپس آ جاؤ ساڑھے گھر اندر نیا مہمان آنے والا ہے ادھروں باپ تیار ہوئے آن واسطے مگر راستے اندر ہی اللہ نو پیارا ہو جائے راستے اندر ہی دنیا تو رخصت ہو جاوے اس غم دا اس عورت نو پتاوے سیدہ آمینہ نے نظرہ ماریاں سارے نظر آ گئے مگر عبداللہ نظر نہ آیا ایک تاجر قریب آئے انہیں عبداللہ دی سواری دی لگام پکڑائی ہے آکھیا نی آمینہ اے عبداللہ دی سواری ہے سیدہ آمینہ پریشان ہو گئیاں اکھاں وچ آنسو آ گئے آکھیا قافلے والے ہو جدو تسی گئے سو او تو میرا عبداللہ نال گیا سی آج واپس آئے ہو مگر میرا عبداللہ کیوں نہیں آیا میرا سرتاج واپس کیوں نہیں آیا مینوں میرے عبداللہ دی خبر دے وہ نا قافلے والے دیاں کھاں برس گئیاں نے آکھیا نی آمینہ کی پوچھنی ہے آمینہ کی سوال کرنی ہے عبداللہ تے یسرب دے مقام تے بیمار ہویا بیماری بڑھ دیاں اسی عبداللہ نو مکے نہ لے آ سکے عبداللہ یسرب اندری اللہ نو پیارا ہو گیا وے عبداللہ تے وفات پا گئے سیدہ آمینہ دے قدمہ تلو زمین نکل گئی ہے اکھاں وے جانچو آ گئے زاروں کے تاروں لگ گئی ہوں فرما دیا نے وے عبداللہ تینو یسرب دی سرزمین تے موت نے بکاریا تو تھی لبہی کہہ دیتا عبداللہ کاش تو مکے آ جاندہ عبداللہ تو آندہ میں تینو مبارکہ دن دی عبداللہ تو آندہ میں تینو مبارکہ دن دی عبداللہ تو کڈا خوش ہندہ عبداللہ تو کڈا راضی ہندہ اے عبداللہ
عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے جیسا اعلیٰ اخلاق والا نظر ہی کوئی نہیں آیا۔ سیدہ آمینہ زاروں کے تار ہوئی جا رہی آنے اور اپنے اللہ فضل فرمائے خامد دنیا تو رخصت ہو جاوے، خدا دی قسم خامد زندہ ہوئے، عورت تختاں تے راج کر دیے، خامد جیوندہ ہوئے، عورت تختاں تے راج کر دیے، تے جے خامد دنیا تو ٹر جاوے، عورت گلی دے کھکھاں تو ہوڑی ہو جان دیے۔ سیدہ آمینہ ساروں کے تار ہوئی جا رہی آنے چل دیاں اپنے کارم در آ گئیاں، وقت گزر دیاں ادھی رات دا ویلا ہونا، سیدہ آمینہ نے اٹھ کے بیٹھ جانا، زاروں کے تار رون لگ جانا، آکھیا اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لاواں گی، اوکھے دن گزارا یا سوکھے دن گزارا، پر اے جڑا بچہ اس دنیا تے آنے والا ہے، اے بچہ اپنی زندگی کیویں گزارے گا، اس بچے نوں سینے نال کون لگائے گا، اس بچے دے متھے بوسا کون کرے گا۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، اردا گردوں آنے والے ہو، موضع مہمان ہو، خدا دی قسم ہے انہاں گنہگار اکھاں نال ویکھے آوے جنہاں دے باپ دنیا تو ٹر جاندے نے، انہاں یتیماں نوں ویکھے کتے اڈیاں تے ٹرکاں دے جناب ٹائر تو رہے نے، کتے ٹیکسی سٹینڈ تے گڈیاں دے ٹائر پہ تندے نے، جدوں باپ دنیا تو ٹر جاوے پھر یتیماں نوں ویکھے اجے عمر پڑھن دی ہوندی ہے، اجے عمر کھیڈن نہیں ہوندی ہے، ہوٹلاں تے برتن توری ہوندے نے، جدوں باپ دنیا تو ٹر جائے پھر ویکھے ایسے شہزادیاں نوں جڑے باپ دے ہوندیاں بڑے نخرے کردے سن، باپ دے ہوندیاں بڑے ناز کردے سن، جدوں باپ ٹر گیا پھر انہاں بچیاں نوں گلیاں وچ رلدیاں ویکھے جدوں باپ ہوندا سی بڑیاں فرمائشاں کردے سن، جدوں باپ ٹر گیا پھر عید والے دن بھی کسی نے حال نہیں پوچھیا، عید والے دن بھی کسی نے حال نہیں پوچھیا، اسی اپنے بچیاں دے کپڑے لے لینے، اے یتیم بچیاں نے بھی کپڑے خریدے نے کہ کوئی نہ، عید والے دن انہاں دے گھر بھی راشن ہے کہ کوئی نہ، پھر چھوٹے چھوٹے بچیاں نوں ویکھی ہے عید والے دن چلدیاں اپنے باپ دی قبر تے پہنچ جاندے نے، آندے نے بابا عید آ گئی ہے مگر ساڈے کپڑے نہیں آئے، بابا عید آ گئی ہے مگر ساڈے جوتے نہیں آئے، بابا عید آ گئی ہے، چچا نے اپنے بچیاں دے کپڑے خرید لینے، تائی نے اپنے بچیاں دے کپڑے خرید لینے، پھپھو جان نے اپنی جناب شاپنگ کر لئیے، خالہ جی نے اپنی شاپنگ کر لئیے، مامو جان اپنے بچیاں دا فکر، بابا جدو تو ہوندا سے سانو فکر ہی کوئی نہیں سی ہوندی، ہن سارا دن ہوٹلاں تے برتن دھونے شام نو کھانا بھی پورا نہیں ہوندا، سارا دن لوکاں دیاں گلاں سننے تماچے چلنے مگر شام نو کھانا بھی پورا نہیں ہوندا، بابا عید آ گئی ہے ساڈے کپڑے کون لے آئے گا، ساڈے کھلونے کون لے آئے گا، سیدہ آمینہ فرماندیاں نے ادھی رات دا ویلا ہونا، زاروں کی تاروں لگ جانا، آکھنا وے عبداللہ میں تے اپنا رنڈیپا کٹ لواں گی، چنگے دن گزرن یا مندے دن گزرن، پر اے جڑا بچہ دنیا تے آنے والا ہے اس بچے دے متھے بوسا کون کرے گا، یہ کھلونے لے کے کون آئے گا، یہ خیال کون کرے گا، آسمان تو وعدے نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو، آمینہ دکھی نہ ہو، اے جڑا بچہ تیری گودی اندر آنے والا ہے آمینہ ہے کوئی بچہ عام بچہ نہیں ہے، ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے کہ جدو آزان ہوئے گی تیرے شہزادے دا نام ہوئے گا، جدو تکبیر ہوئے گی تیرے شہزادے دا نام ہوئے گا، جدو جماعت ہوئے گی تیرے شہزادے دا نام ہوئے گا، جدو نکاح ہوئے گا تیرے شہزادے دا نام
نام ہوئے گا جدو جنازہ ہوئے گا تیرے شہزادے دا نام ہوئے گا مشرق دی اندر تیرے شہزادے دا نام ہوئے گا آمینہ جڑا بچہ آنے والا ہے ایک بھی عام بچہ نہیں ہے مشرق دے اندر بھی ایدہ چرچا مغرب دے اندر بھی ایدہ چرچا شمال دے اندر بھی ایدہ چرچا جنوب دے اندر بھی ایدہ چرچا اے جڑا بچہ تیری گود دے اندر آنے والا ہے ایدہ تذکرہ حضرت آدم نے بھی کیتا حضرت نوح نے بھی کیتا حضرت یوسف نے بھی کیتا حضرت یونس نے بھی کیتا حضرت سلیمان نے بھی کیتا حضرت یعقوب نے بھی کیتا حضرت ایوب نے بھی کیتا حضرت خلیل نے بھی کیتا حضرت زبی نے بھی کیتا حضرت شعیب نے بھی کیتا حضرت جناب نا حضرت ابراہیم نے بھی کیتا اے جڑا بچہ تیری گودی اندر آنے والا ہے اے دا تذکرہ تورات اندر بھی موجود ہے انجیل اندر بھی موجود ہے زبور اندر بھی موجود ہے جڑا قرآن آئے گا اس قرآن اندر بھی موجود ہے اے جڑا شہزادہ تیری گودی اندر آنے والا ہے آمینہ غم نہ کر اے دا تذکرہ جبرائیل بھی کر دے اے دا تذکرہ میکائیل بھی کر دے اے دا تذکرہ اسرائیل بھی کر دے اے دا تذکرہ اسرافیل بھی کر دے آمینہ جڑا بچہ تیری گودی اندر آنے والا ہے اے کوئی بچہ عام نہیں ہے بلکہ سن لے جتوں تک خدا دی خدائی ہوئے گی او تو تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی اللہ اکبر آمینہ رویا نہ کر ایتی ایسا بچہ تیری گود اندر آئے گا جدے بارے کئی سال پہلے کہنے والے نے کیا سی ربنا وَبْعَثْ فِيهِمْ رَسُولًا اللہ انہاں دے وچو ہی انہاں دا رسول پیدا فرما دے کیسا پیغمبر جدے بارے اندر میں کہا کرنا ماں سونی سونی تیری ہر ادا سونیاں سونی سونی تیری ہر ادا سونیاں فلک والے بھی آکھیں فلک والے بھی آکھیں مرحبا سونیاں سونی سونی تیری ہر ادا سونیاں تو جو کہنا سب گے قرآن بچی سارا قرآن تیری شان وچ نہ کوئی شک شبہ تیرے فرمان وچ نہ کوئی شک شبہ تیرے فرمان وچ اللہ سونا بھی آنکھیں اللہ سونا بھی آنکھیں والضحیٰ سونیاں سونی سونی تیری ہر ادا سونیاں سونی سونی تیری ہر ادا سونیاں فلک والے بھی آکھیں مرحبا سونیاں سونی سونی تیری ہر ادا سونیاں دور چل کے جو تیرے قریب آ گئے ہو کے جنتی ہوتے نصیب پا گئے دور چل کے جو تیرے قریب آ گئے ہو کے جنتی ہوتے نصیب پا گئے جسم چھاننی ہوئے چمڑیاں لتھ گئیاں جسم چھاننی ہوئے چمڑیاں لتھ گئیاں من سزا والیاں بن خطا سونیاں سونی سونی تیری ہر ادا سونیاں سونی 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 تیری ہر ادا سونیاں فلک والے
مرحبا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے اللہ تعالی ساری دنیا بھی سونی بنائے آخرت بھی سونی بنائے انشاءاللہ بقیہ حصہ اس تو اگلے جمعے اندر انشاءاللہ یہ بیان ہوئے گا تمام دوست احباب آپ بھی تشریف لے آؤ اپنے دوستان بھی لے کے آؤ ولادت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پھر انہاں دیاں جڑے میرے بھائی دوست میرے عزیز جڑے میرے سونے یار آخدے نے بھی اے لوگ تے نبی پاک دے ولادت نہیں بیان کر دے یا ولادت نو مندے نہیں انہاں دیاں غلط فہمیاں دور ہو جان پیارے بھائیو ساڑھے نیڑے تے آؤ ساڑھے کول تے بہو یار ساڑھی سنو تے صحیح پھر تو انہوں پتا چلے گا دناب بندہ او ہوندا ہے جڑا دو میں کران دی گال سنے ایک دی سن کے فیصلہ نہ کرے آؤ تسی بیٹھو انشاءاللہ ولادت مصطفیٰ سنو گے تے تواڈا ایمان پختہ ہو جائے گا الحمدللہ جویں اسی مصطفیٰ دی ولادت نو مننے ہاں ایویں کوئی مندہ ہی نہیں پر اسی انج مننے ہاں جویں ابو بکر عمر عثمان و علی نے مننے ہیں اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوانا